اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما في قلوبهم وأصابهم فتحا قريبا سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے، سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے، پاکیزہ مکرم اس انسان کے کیا کہنے، سرکار کے دیوانے کرتے ہیں حیا نوری عثمان غنی تیرا، کرتے ہیں حیا نوری عثمان غنی تیرا، آقا کی ہے بتلائی اس شان کے کیا کہنے، سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے، سرکار کے دیوانے بردست نبی خاتم ایک شجر کے سائے میں، بردست نبی خاتم ایک شجر کے سائے میں، عثمان کے لیے بیعت رضوان کے کیا کہنے، سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے، سرکار کے دیوانے، اور قرآن ہے عثمان کا، عثمان ہے قرآن کا، عثمان ہے قرآن کا، قرآن ہے عثمان کا، قرآن کے کیا کہنے، عثمان کے کیا کہنے، سرکار کے دیوانے عثمان کے کیا کہنے، پاکیزہ مکرم اس انسان کے کیا کہنے، سرکار کے دیوانے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام للہ۔ احباب ذی وقار، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جتنے بھی صحابہ نے، ہر صحابی شان والا مرتبے والا ہے، جویں ہر پھل دی خوشبو وکری ہوندی ہے، ایویں ہی ہر انسان دا مرتبہ اور شان بھی وکری ہوندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جس صحابی دی آج میں تواڈے سامنے بات کرنا چاہنا، انہاں دا نام ہے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ۔ سیدنا عثمان دا نام زمانہ جاہلیت دے اندر بھی، زمانہ جاہلیت یعنی نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن تو پہلے بھی عثمان ہی سی۔ انہاں دے باپ دا نام عفان اور باپ دے والوں سلسلہ نسب چلدا ہویا پنجویں پشت اندر جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال انہاں دا نسب نامہ ملدا ہے۔
اور انہاں دی ماں دا نام عروہ بنت قریظ ہے، اور انہاں دی جڑی ماں سی نا سیدنا عثمان بن عفان دی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھوپھی زاد بہن لگدی سی، یعنی نبی پاک علیہ السلام دی کزن سی۔ حضرت عثمان دی جڑی نانی سی نا بیضا ام حکیم انہاں دا نام سی، جو کہ عبد المطلب دی بیٹی سی، سیدنا عبداللہ نبی پاک علیہ السلام دے والد محترم دی سگی بہن سی، یعنی دوواں دی طرفوں ماں اور باپ دے سلسلے دی طرفوں جناب عثمان نبی پاک دے رشتہ دار سن۔ ماں دی طرفوں ذرا قریبی سن اور باپ دی طرفوں ذرا نسب دے ولوں نسب نامہ جناب عثمان دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ملدا ہے۔ جناب عثمان رضی اللہ تعالی عنہ چوتھے انسان نے جنہاں نے کلمہ پڑھیا ہے۔ 3 لوگ پہلے کلمہ پڑھ چکے سن، چوتھے مردان دے اندر جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے، اور حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ انہاں دی کنیت ابو عبداللہ ہے۔ جناب عثمان دی شادی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی رقیہ دے نال ہوئی، انہاں دے بدن اندروں بیٹا پیدا ہویا، او دا نام عبداللہ رکھیا، اور او دی کنیت دے نال جناب عثمان رضی اللہ تعالی عنہ ابو عبداللہ عثمان بن عفان دے نام دے نال مشہور ہوئے۔ انہاں دا لقب ذوالنورین ہے۔ ذوالنورین دا لفظی مطلب ہے 2 نوروں والا، 2 روشنیوں والا۔ علامہ بدر الدین عینی رحمہ اللہ عمدۃ القاری شرح بخاری کے اندر لکھ دینے کہ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ انہاں نوں ذوالنورین اس وجہ تو آکھیا جاندا ہے کہ پوری روح زمین اندر جتنے بھی انسان آئے نے، کسے انسان دے نکاح دے اندر یکے بعد دیگرے ایک نبی دیاں 2 بیٹیاں کسے دے نکاح اندر نہیں آیاں، اس صرف شرف ملیا تے پوری کائنات اندر جناب عثمان ملیا۔ اور جناب حضرت عثمان دا لقب غنی لوکی جناب عثمان واقعہ کر دے سن۔ غنی انہاں دی سخاوت دی وجہ تو اللہ پاک نے بڑی زیادہ مال و دولت دیتی سی، حتیٰ کہ انہاں دے آباؤ اجداد والوں جنہیں کو انہاں نوں پیسے ملے سن، درہم تے دینار ملے سن، کروڑا نہیں ارباں دی تعداد اندر سن۔ ارباں دی ملکیت رکھن والے جناب سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، ٹوٹل انہاں دی عمر 82 سال ہے، اور انہاں دے نکاح دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں 2 بیٹیاں آئیاں، سیدہ رقیہ اور سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہما۔ اور جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے انہاں دونوں دی وفات تو بعد بھی شادیاں کیتیاں، ٹوٹل انہاں دیاں 8 شادیاں نے، 9 انہاں دے بیٹے نے اور 7 بیٹیاں نے جناب سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دیاں۔ ابن سعد اندر اور دیگر کتب سیر دے اندر اے موجود ہے۔ میں مختصر تعارف اور دیگر معاملات جناب عثمان دے توڑے سامنے ذکر کیتے نے تاکہ سانوں پتہ ہوئے جناب عثمان رضی اللہ تعالی عنہ دی شخصیت ہے کی سی، کون سن، نبی پاک علیہ السلام دے نال انہاں دا تعلق کی سی، خاندان کیڑا سی، پیشہ انہاں دا تجارت سی۔ جناب عثمان ایڈے وڈے تاجر سن کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے اونٹاں دی تعداد اینی سی، لوگ کہندے سن اونٹاں دی تعداد گنی جاندی، بولو اونٹاں دی تعداد گنی نہیں جاندی، اینے اونٹ سن تے سونا تے چاندی جناب عثمان دے کول اینا سی کہ اضافی وافر۔ پھر وقت گزریا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا، اور ادوں ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جناب عثمان جنت کی بشارت دیتی ہے۔ اور حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ ایسی شخصیت نے کہ جنہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زندگی دے اندر ہی شہادت دی بشارت بھی دیتی ہے۔ دنیا دے اندر صحابی بننا ہی بڑا شرف ہے، تے صحابی بن کے شہادت دا رتبہ پا لینا اے اور بڑا شرف ہے۔ دعا کریے اللہ پاک میں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور جناب سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی شہادت دے اندر جڑے ساڑے واسطے اسباق نے، اللہ سانو سارے او دے اندروں اسباق حاصل کرنے دی توفیق عطا فرمائے۔
میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، فرمایا میرے پیغمبر البتہ تحقیق رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، فرمایا میرے پیغمبر البتہ تحقیق اللہ پاک کو نہ مومنان دے نال راضی ہو گئے نے۔ اللہ سونے ہو کیڑے مومنان دے نال تسی راضی ہوئے ہو؟ فرمایا اونا مومنان دے نال راضی ہوئے ہیں جنہاں نے تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے، ایک درخت دے نیچے بیٹھ کے، جنہاں نے مر مٹن دا تواڈے نال وعدہ کر لیا ہے، درخت دے نیچے بیٹھ کے، جنہاں نے اپنی زندگی نو تواڈی تلی اتے رکھ دیتا ہے، فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، فرمایا رب نے جان لیا کہ انہاں دے دلاں دے اندر ہے کیے، میرے رب دے علم دے اندر ہے کہ انہاں دے دلاں دے اندر کی کیفیت ہے، میرا مالک جانتا ہے کہ انہاں دے دلاں دے اندر ایمان کس قدر زیادہ ہے۔ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا، فرمایا میرے پیغمبر ہون میں توانوں ایک فتح دی خبر دیندہ پیاواں، ان قریب اللہ پاک نے توانوں فتح عطا کرنی ہے۔ کئی مفسرین نے اس فتح تو مراد اللہ اکبر مکے دی فتح لئیے، تے کئی مفسرین نے اس تو مراد خیبر دے قلعے دی فتح لئیے۔ اللہ اکبر پتہ ہے موقع کیڑا ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خواب ویکھیا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے، تے خواب اندر کی ویکھیا اسی بیت اللہ دا طواف کر دے پئے ہاں، اسی بیت اللہ تو چل کے پھر صفا مروہ دی سائی کر دے پئے ہاں، رج رج کے زمزم دا پانی پی دے پئے ہاں، حجر اسود دے بوسے لے دے پئے ہاں۔ نبی پاک علیہ السلام نے بھی دو خواب ویکھیا تے دن چڑھیا تے میرے نبی بڑے راضی نے، صحابہ دے سامنے میرے نبی نے اس خواب نو بیان کیتا، فرمایا میرے یارو میں خواب اندر ویکھیا ہے کہ اسی بیت اللہ دا طواف کر دے پئے ہاں، اچھا سونیو پھر کی حکم ہے؟ فرمایا میرا ارادہ ایویں، بڑی دیر ہو گئی اسی بیت اللہ دے اندر کوئی نہیں گئی، چلیے آپا سارے رل کے بیت اللہ دے اندر تے جا کے طواف کر کے آئیے، عمرے دی غرض دے نال چلیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو تیار کیتا ہے، 1400 دا لشکر میرے نبی دے نال تیار ہے، فرمایا اپنے اسلحے نو لے کے نہیں جانا، اگر کوئی اپنا اسلحہ لے کے جانا چاہے تے اپنے تیر نو گمانا دے اندر نہیں رکھنا، اللہ اکبر تلوار نو اگر لے کے جانا ہے تلوار نو میان دے اندروں نہیں کڑنا، کیونکہ اسی پورے پر امن طریقے دے نال جانا ہے، کسے قسم دی لڑائی دی نیت دے نال نہیں جانا، بلکہ اساں جانا ہے تے جا کے رب دے گھر دا طواف کر کے آنا ہے۔ آخرکار میرے پیغمبر صلوات اللہ مدینے اندروں نکلے نے تے چلدیاں مکے دے قریب آ کے پڑاؤ ڈالیا، ایتھوں مکہ تقریباً 40 کلومیٹر دا فاصلہ ہے۔ اللہ اکبر جنہاں نے مکہ تے مدینہ ویکھیا ہے انہاں نے اس جگہ صلح حدیبیہ والی ویکھی ہوئے گی، اس جگہ دے اوپر آ کے جدوں میرے نبی نے پڑاؤ ڈالیا، فرمایا کہ ہن پتہ کریے نا کہ مکے والے ساڈے بارے کی سوچدے پے نے۔ میرے نبی تک خبراں پہنچیاں کہ مکے والے سمجھدے پے نے تسی ساڈے نال لڑن واسطے آ رہے ہو، مکے والے دا ارادہ ایویں کہ تسی ساڈے نال جنگ کرن دی نیت دے نال آ رہے ہو، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو بلایا، فرمایا میرے یارو ہاں ذرا سارے اکٹھے ہو، ہن تواڈے اندروں ایک بندے نو مکے دے اندر بھیجنا، سفیر بنا کے ایسا بندہ بھیجنا جدا مکے دے اندر آنا جانا بھی ہوئے،
جیڑا مکے دے اندر جاوے کسے قسم دی لڑائی بھی نہ کھوے، جیڑا مکے دے اندر جاوے کسے قسم دا فساد نہ کھوے۔ تو سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دا انتخاب ہویا کہ لو جی عثمان نو روانہ کرو مکے دی طرف۔ جناب سیدنا عثمان نو روانہ کیتا گیا ہے۔ آخر کار جنہوں جناب حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ مکے اندر پہنچے نہیں تے جا کے مکے والیاں نو دسیا، فرمایا مکے دے لوگو اسی کسے قسم دی لڑائی دا ارادہ لے کے نہیں آئے، اسی کسے قسم دے دنگے یا فساد دا ارادہ نہیں لے کے آئے، بلکہ اسی تے ساڈا نبی عمرہ تے طواف کرنا چاہنے ہیں۔ تسی سانو بیت اللہ دے اندر آن دی اجازت دے دیو، اسی طواف کر کے تے واپس پلٹ جاواں گے، جویں آئے آسی انج نکل جاواں گے، کسے قسم دا اسلحہ اسی باہر نہیں نکالاں گے، کسے قسم دی تلوار تے اپنے تیراں نو سیدھا نہیں کران گے۔ اللہ اکبر۔ آخر کار اے مکے دے جنہیں بھی سردار نے قریش دے سارے کہہ لگے نے اچھا گل سن عثمان، تو عمرہ کرنا تے تیرے واسطے بیت اللہ دے سارے دروازے کھلے نے، جنہ مرضی طواف کر لے، تیرے واسطے زمزم دے سارے دروازے کھلے نے، تیرے واسطے صفا تے مروہ دی سائی کھلی ہے، جا جننے دل کر دے عمرے کر لے، جنہ دل کر دے صفا مروہ دی سائی کر لے، جنہ دل کر دے رج رج کے زمزم دا پانی پی لے، لیکن میرے عثمان دی وفاتوں قربان جاواں، عثمان دی محبتوں جاگوارا جناب سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نہیں، فرمایا مکے دے کافرو تسی چاہتے ہو کہ میں رج رج کے طواف کر لواں تے رج رج کے زمزم دا پانی پی لواں، حالانکہ میرا پیغمبر کنی دیر ہو گئی ہے ترس دا پیا ہے طواف نو، میرے پیغمبر دا کنہ دل کر دے کہ میں بیت اللہ دے اندر آواں، میرے نبی دا کنہ دل کر دے کہ میں رج رج کے زمزم دا پانی پینا، میرا فیصلہ سن لو، تسی کہتے ہو میں عمرہ کر لواں گا، لیکن میرا ارادہ تے فیصلہ اے وے جنی دیر تک میرا پیغمبر عمرہ نہیں کرے گا عثمان اونی دیر تک عمرہ نہیں کر سکتا، جنی دیر تک میرا نبی عمرہ نہیں کرے گا اونی دیر تک عثمان بھی عمرہ نہیں کرے گا۔ اللہ اکبر۔ میں قربان جاواں رتبہ خدا ودایا عثمان با حیا دا، ترا سارے پیار دے نال بولو سبحان اللہ۔ رتبہ خدا ودایا عثمان با حیا دا، عرش بری تے چرچا چرچا، عرش بری تے چرچا سخیاں دے پیشوا دا، عرش بری تے چرچا عثمان با حیا دا۔ جناب عثمان کہندے نے سرکار جے نہ ہو میں نہ طواف کر سا، سرکار جے نہ ہو میں نہ طواف کر سا، سرکار نال جی سا، سرکار نال مر سا، سرکار نال جی سا، سرکار نال مر سا۔ عثمان دے دل دے اندر، عثمان دے دل دے اندر کنا پیار مصطفیٰ دا، عرش بری تے چرچا عثمان با حیا دا۔ توجہ کیجئے میرے نبی تے درود پڑھو، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو، میرے نبی نال محبت دم برنے والے مسلمان بھائیو، سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ
عنہ نے انی گل کیتی ہے آخر کار تھوڑی بہتی تلک کلامی بھی ہوئی ہے جناب عثمان رضی اللہ تعالی عنہ نرم طبیعت دے مالک سان آخر کار افواہ پھیل گئی ہے کہ سیدنا عثمان مکے دے کافرہ نے شہید کر دیتا ہے خبر چلتی چلتی میرے نبی تک آئی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا کہ سونے تو آٹا سفیر عثمان شہید کر دیتا گیا ہے میرے نبی نو جدو خبر پہنچی ہے تے میرے پیغمبر اٹھ کے کھڑے ہو گئے سارے صحابہ میرے نبی نے جمع کیتا فرمایا میرے یاروں میرے کول آؤنا جی سونے کسیوں کام کرانا سی جانا دے چھڑ گئے فرمایا ہاں خون تو آٹے کولوں جان تا وعدہ لینا ہے تو آٹے کولوں اپنی جان تا وعدہ لینا کی وعدہ لینا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ نے میرے عثمان نو قتل کیتا ہے حالانکہ عثمان نو شہید نہیں کیتا گیا فرمایا اگر میرے عثمان نو شہید کیتا ہے تسی سارے آ کے میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرانا آج جیسا عثمان دا بدلہ لے کے واپس جانا ہے جے اسی بدلہ لے لیا تے پھر بھی ٹھیک ہے نہیں تے عثمان تے رستے دے اندر اپنیاں گردنا کٹوا دینیاں نے عثمان تے نال پیار چیک کرو میرے پیغمبر دا عثمان تے نال محبتہ چیک کرو میرے پیغمبر دیاں میرے نبی کہہ دے پہنے عثمان دا بدلہ لینا ہے تے نہیں تے میں محمد بھی اپنی گردن نو کڑوا چھٹاں گا اللہ اکبر میں صدقے جاواں آخرکار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اینج اپنا دایاں ہاتھ کے بڑھایا تے نالے اپنا کھبا ہاتھ نبی پاک نے دوتے رکھیا فرمایا اے سجا ہاتھ میں محمد آئے تے اے کھبا ہاتھ میرے عثمان دا ہاتھ قربان جاواں نبی پاک دے پیار تو میرے نبی اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ کہندے پہنے فرمایا اے میرا ہاتھ تے اے جڑا اوپر ہاتھ اے میرے عثمان دا صرف تے بس نہیں فرمایا آؤ نا میرے ہاتھ تے موت دی بیعت کرو سارے صحابہ آگے بڑھے نے تے سارے نے ہاتھ رکھ کے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال موت دی بیعت کر لئے آخرکار جدو موت دی بیعت کیتی ہے تے اللہ پاک نے منظر کٹا چنگا لگائے میرے رب نے قرآن نازل فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا فرمایا میرے پیغمبر سونیا جنہ نے عثمان دا بدلہ لین دے بارے تیرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے اللہ پاک نے نہ سارے انو اپنی جنت دا ٹکٹ دے چھڑیا ہے 1400 نے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے فرمایا سونیا اسی جنت دا ٹکٹ دے چھڑیا عثمان دے نال رب نو بھی پیار ہے تے عثمان دے نال اللہ دے رسول نو بھی پیار نبی پاک علیہ السلام بیٹھے بیعت کیتی ہے صرف ایتھے بس نہیں اللہ پاک دے قرآن دا دوسرا مقام سنیے فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم فرمایا میرے پیغمبر سنیا عثمان دا بدلہ لین دا میں رب نے بھی فیصلہ کیتا ہے عثمان دا بدلہ لین دے بارے جڑی تساں بیعت لئیے سونیوں سب تو تلے ہاتھ واڑائے پھر اتے 1400 دا ہاتھ پھر اتے میرے عثمان دا ہاتھ تے میرے پیغمبر سونیوں صرف تھے پاس نہیں عثمان دے ہاتھ دے اوپر عرشہ والے رب رحمان دا ہاتھ ہوئے گا اللہ اکبر رب دا ہاتھ بھی اوپر ہے سونے تسی تیاری کرو رب بھی تواڈے نال ہے قربان جاواں کر پتہ لگیا
سیدنا عثمان شہید کوئی نہیں ہوئے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس جگہ دے اوپر صلح کیتی ہے جس صلح نو صلح حدیبیہ دے نام تو یاد کیتا جاندا ہے آخرکار اتھوں واپس پلٹے نے انہاں نے آکھیا تانوں اس سال اسی عمرہ نہیں کرن دینا اگر تسی عمرہ کرنا چاہندے ہو اگلے سال آیا جے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کدی جان بوجھ کے فساد نہیں کیتا میرے پیغمبر پیغمبر امن میرے پیغمبر پیغمبر انقلاب نے میرے پیغمبر دنیا دے اندر امن دا درد دین واسطے آئے نے میرے پیغمبر دنیا دے اندر سلامتی دا پیغام دین واسطے آئے نے میرے نبی واپس پلٹ گئے نے آخرکار وقت گزردا رہیا تے سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ زندگی دے اندر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے شہادت دیاں خوشخبریاں بھی بیان فرمائیاں نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اور سیدنا حضرت ابو بکر عمر اور عثمان احد پہاڑ کے اوپر تشریف فرمانے اچانک احد دا پہاڑ ہلن لگ پیا جنبش اندر آ گیا زلزلہ پیدا ہویا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زور نال اپنا پیر احد پہاڑ دے اوتے ماریا تے نالے میرے نبی نے فرمایا اس بد احد انما علیک نبی و صدیق و شہیدان فرمایا اوے احد پہاڑ ہلدا کیوں پیا ہے جنبش اندر کیوں آندا پیا ہے تو نہیں جانتا تیرے اوپر ایک نبی کھڑا ہے تو نہیں جانتا تیرے اوپر ایک صدیق کھڑا ہے تینوں نہیں پتا ہے دے دو شہید کھلوتے نے میرے پیغمبر صلی اللہ علیہ ابو بکر تو علاوہ دو شہید میرے عمر تے میرے عثمان نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے دونوں میرے یار نے انہاں نو شہادت دی موت لبے گی شہید ہو جان گے تے گل یاد رکھیا جے دنیا دے لوگوں اور جنوں پتہ ہوے کہ میں مرنا تے شہادت دی موت مرنا جنوں پتہ ہوے کہ میں دنیا تو جانا ہے تے میں شہادت دی موت لے کے جانا ہے اللہ اکبر کدی بھی ہو پھر کسی میدان اندر خوف و خطر نہیں ہوتا بلکہ کھلے عام میدان کے اندر گھوم دے سیدنا عثمان بن عفان دے بارے نبی پاک علیہ السلام نے ایک دفعہ پھر فرمایا سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ روایت راوی نے سنن ترمذی تے ابن ماجہ دے اندر آندا ہے نبی پاک علیہ السلام دے سامنے سیدنا حضرت عثمان گزرے نے تے میرے پیغمبر نے انج اشارہ کیتا فرمایا فتنیاں دا دور آن والا ہے تے فتنیاں دے دور دے اندر میرے یار اس نو شہادت دی موت دیتی جائے گی تے بڑے مظلوم طریقے دے نال بڑا ظلم کر کے اس میرے یار نو ماریا جائے گا تے اللہ اکبر عبداللہ بن عمر کہندے نے میں نس کے اگے کھویا ماں ویکھائے کون ہے تے میں جا کے جدوں چہرے تو پردہ پیچھے کیتا تے عثمان ہے میں آکھیا عثمان تواڈے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے شہادت دی موت لبے گی تے بڑا ظلم کیتا جائے گا تو سیدنا عثمان اپنے گھر دے اندر ٹر گئے ایک اور روایت دے اندر سنن ترمذی دے اندر سیدنا حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرماتے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولا تو نبی پاک نے فتنیاں دا ذکر کیتا کہ بڑی جلد فتنے آن والے نے بڑی جلدی ساڑی کائنات دے اندر فتنے پھیل جان گے تو فتنیاں دا ذکر کر دیا ایک بندہ میرے نبی دے سامنے گزریا جنہیں اپنا چہرہ تے سار کپڑے دے نال لپیٹے ہے تو میرے نبی نے انج اشارہ کیتا فرمایا جنہ مرضی فتنہ آ جاوے اے جڑا بندہ ہے اس فتنیاں دے دور دے اندر بھی حق کتے رہے گا فتنے دے دور اندر بھی حق تے ڈٹیا رہے گا تے جڑا اے دے نال ہوئے گا تا پاک انہوں بھی حق تے رکھے گا تے حضرت کا فرمان دے میں پھر توڑ لائیے میں آکھیا میں جا کے ویکھا تے سینہ ہے کون ہے کنوں نبی پاک علیہ السلام حق والا کہندے پہنے فرمان دے میں جا کے عثمان دا بازو پھڑیا تے بازو پھڑ کے عثمان دا چہرہ میرے نبی وال موڑ دیتا تے میں آکھیا سونیو عثمان دی گل کر دے پئے ہو تے میرے نبی نے فرمایا ہاں میں عثمان دی گل کردا پیا واں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مختلف مقامات دے اوپر شہادت دی خوشخبری دیتی عثمان نو میرے نبی نے حق دا ساتھ دین والا تے حق تے ڈٹن والا آکھیا
جناب عثمان نو پھر وقت گزریا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو ٹر گئے نے تے میرے نبی دے دنیا تو جاون تو بعد سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے 2 سال خلافت کی تھی پھر جناب ابوبکر تو بعد 10 سال خلافت کی تھی جناب حضرت عمر بن خطاب نے خلافت دا دور جناب حضرت عمر بن خطاب دا گزریا تے حضرت عمر نے اتے جدوں وار ہوئے نے تے حضرت عمر نے 6 صحابہ کرام دی کمیٹی تشکیل دے دیتی ہے فرمایا تسی انہاں دے اندروں کسے نو اپنا امیر منتخب کر لو آخرکار سارے صحابہ نے سیدنا حضرت عثمان دے ہاتھ تے بیعت کیتی ہے سارے نے جناب حضرت عثمان نو اپنا امیر منیا امیر منن تو بعد وقت گزردا جا رہا ہے وقت بڑا اچھا گزردا جا رہا ہے ہر پاسے فتح دے چنڈے لگتے جا رہے ہیں ہر پاسے کامیابیاں ہوندیاں جا رہی ہیں اسلام کا غلبہ فتوحات دا سلسلہ جاری ہے حتیٰ کہ جناب عثمان دے دور اندر 44 لاکھ مربع میل دے حکمران جناب عثمان بن گئے 5.5 لاکھ مربع میل جناب حضرت عمر جدوں دنیا تو گئے سن پھر 44 لاکھ مربع میل دی سرزمین ہے تے حکومت میرے نبی دے داماد عثمان دی ہو گئی ہے تے حضرت عثمان دی حکومت چلدی پئی ہے تے 6 سال بڑے اچھے گزرے نے 6 سال بڑے اچھے گزرے تو پھر جدوں وقت گزریا ٹوٹل 12 سال خلافت کی تھی جناب حضرت عثمان نے تو 6 سالوں تو بعد حضرت عثمان دے ہاتھ اندر ایک انگوٹھی سی انگوٹھی پتہ کیڑی ہے جڑی نبی پاک پایا کر دے سن کیڑی انگوٹھی جڑی نبی پاک علیہ السلام پایا کر دے سن اور دے اتے لکھیا سے محمد رسول اللہ نبی پاک نے انہوں مور واسطے استعمال کریا کر دے سن پھر حضرت ابوبکر بھی مور واسطے استعمال کر دے رہے پھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول بھی 10 سال میرے نبی دی انگوٹھی رہی ہے تو پھر وقت گزرتا رہا جناب سیدنا حضرت عثمان دے کول جدوں انگوٹھی آئی ہے تو 6 سال جناب حضرت عثمان نے بھی انگوٹھی دا استعمال کیتا تو پھر وقت گزریا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کنویں دے اوتے جا کے بیٹھیا کرتے سن کنویں دی منڈیر دے اوپر جا کے ٹھنڈی ہوا دین واسطے بیٹھیا کرتے سن صحیح البخاری دے اندر آندا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انگوٹھی پائی ہے تے جا کے کنویں دی منڈیر اوتے بیٹھے نے تے بار بار کدی اپنی انگوٹھی نو اتاردے نے کدی پہندے نے بار بار انگوٹھی اتاردے نے تے بار بار پہندے نے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ انگوٹھی نو اتاردے پہندے پہنے تے اینی دیر اندر انگوٹھی ہاتھ اندروں گری ہے تے سیدھی کنویں اندر ڈگ پئی ہے خود دے اندر انگوٹھی جا پئی تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان نے فرمایا لوگوں سارے خود دا پانی کڈو نا سارے خود دا پانی نکال کے انگوٹھی میں واپس چاہی دیئے سارے خود دا پانی کڈیا گیا لیکن اتے اندر انگوٹھی نہیں ملی صحابہ کرام فرماندے نے جدن دی انگوٹھی ڈگی ہے ادن دے فتنے شروع ہو گئے جدن دی انگوٹھی گواچی ادن دے فتنے پر پاؤں لگ پہ میں تے آکھیا کرنا وا میرے پیغمبر دا وجود بھی برکت والا ہے میرے پیغمبر دیاں شہواں بھی برکت والیاں نے جنی دیر میرے نبی دی انگوٹھی رہی ہے کسے قسم دا فتنہ آیا انگوٹھی گری ہے تے فتنے شروع ہو گئے سارے خود دا پانی کڑوا دیتا تھلے بندے بھی کلے نے انگوٹھی لبی انگوٹھی کوئی نہ لبی حضرت عثمان بڑے پریشانی دے اندر گھر اندر آگئے انگوٹھی کنے دن تک تلاش کی تھی نہ لبی صحابہ فرماتے ہیں اس دن تو فتنہ دا دروازہ ایسا کھلیا روز نمے تو نما فتنہ میں آکھیا کرنا وا جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی انگوٹھی ہوئے اللہ پاک اوتھے بھی برکت ختم ہون دیندا تے آج لوگوں نے ایویں گلاں تمائیاں نے بادشاہی مسجد دے اندر جا کے ویکھو جی اوتھے نبی پاک دا جبا پیا ہے دستار پئی ہے موئے مبارک پتہ نہیں کی کچھ پیا ہے جے او سارا کچھ ہوندا تے کی خیال ہے انہاں سارا پاکستانیاں نے دے دینا سی ایڈے چنگے نے سارا کچھ آندے لو جی تسی جا کے بادشاہی مسجد چ رکھ لو اگر سارا کچھ موجود ہوندا تے سارا کچھ مسجد نبی دے اندر موجود ہوندا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی انگوٹھی گرن تو بعد فتنے شروع ہوئے پھر ایک فتنے نے سر چکیا عبداللہ بن سبا دا فتنہ عبداللہ بن سبا پتہ کون ہے سیرت نگار لکھ دینے تبری دے اندر لکھیا اور دیگر سیر دے اندر لکھیا کہ اے عبداللہ بن سبا بڑا وڈا یہودی سی انہیں بڑی بڑا کوشش کی تھی کسی طریقے مسلمانوں کھوکھلا کریے تے بڑیاں جنگاں کرن دی کوشش کی تھی
بڑیاں جنگاں کرن تو بعد کدی بھی انہوں فتح نہیں لبی ہار پر آئے ہار جاندہ ہے تے سارے انہاں دے جننے بھی عیسائی تے یہودی نے سارے ہارتے جا رہے نے تے ذلت تے رسوائی انہاں دا مقدر بندی جا رہی ہے تے انہیں آکھیا اگر اسی انج لڑ کے مسلمانہ دے نال رہے تے کدی بھی اسی کامیاب نہیں ہو سکتے ہاں ایک حل لے وے ایک طریقے دے نال اسی مسلمانہ دے کولوں سارے بدلے لے سکنے ہاں اچھا جی کی طریقہ ہے انہیں آکھیا کہ میں تو مسلمان ہون دا اعلان کرنا وا منافقت کرن دا اعلان کرنا وا تے پھر انج کریے مسلمانہ دے وچ وڑ کے آپس اندر انہاں نوں لڑائیے گل یاد رکھیا جے مسلماناں دے نال اونج جننے بھی کافر لڑ لین کوئی پرواہ نہیں تے جدن مسلماناں دے وچ وڑ کے منافق مسلماناں نوں لڑاون تے حال انج دا ہویا کردا ہے جڑا حال اج ساڈی پوری دنیا دے اوتے ہویا پیا ہے سعودیہ ایران دے نال تے ایران پاکستان دے نال اللہ اکبر تے کوئی لڑدا پیا قطر دے نال کوئی لڑدا پیا مسلماناں دے دیگر ملکاں دے نال جدوں مسلمان اکٹھے ہون مسلماناں دا کوئی بھی کچھ بگاڑ سکدا تو جدو مسلمانوں نے آپس اندر لڑنا ہے نا پھر وچ منافق واڑ دینے منافق تندے نے یہودی آ کے جدو منافق وچ واڑ جاندے نے تے پھر مسلمان آپس تے لڑ دینے اودے تو اودے تے حملہ کر میں اودے تے کراں گا دعا کرو اللہ پاک مسلمانوں نوں اج بھی اتفاق اور اتحاد پیدا فرما سارے آکھو آمین اللہ اکبر نے آکھیا میں مسلمان ناواں نال نے اپنے یہودی ہور بھی مسلمان کروائے نے کہ انہوں نے آکھا تسی بھی کلمے دا اعلان کرو تسی بھی آنکھوں سی مسلمان جی ٹھیک ہے اسی کر دیتا انہیں اپنے فتنے دا آغاز کیتا مصر دے اندروں تے مصر دے اندر انہیں اپنے نال دے بڑے کرندے جمع کیتے اللہ اکبر صرف ایتھے بس نہیں پھر انہیں بصرے دا شہر دا چکر لایا اوتھے جا کے بھی لوگاں دے ذہن اندر بڑا گند گولیا تے جا کے آکھیا جو عثمان تواڈے نال بڑی زیادتی کردا پیا ہے عثمان نے اپنے رشتہ داراں نوں سارے گورنر بنا دیتا ہے تو آٹے سارے ماڑے لوگوں نے کولوں ٹیکس لے دے کہ عثمان کھاندا پیا ہے نعوذ باللہ تو آٹے پیسے دے اوپر عثمان راج کردا پیا ہے تو آٹے اوپر ظالم تے دوسرے لوگوں نے حکمران تے گورنر لا دیتا ہے انہیں طرح طرح دا گند تے زہر کو دیا جناب عثمان دے بارے پھر اتھوں نکلیا تے کوفے دے اندر ٹر گیا تو کوفے دے اندر جا کے بھی دے ہم نوا بڑے مل گئے بڑے دے ذہن دے گندے والے بندے مل گئے آخر کار انہوں نے نال ملایا تے کہن لگا اسی عثمان دے خلاف خروج کرنا چاہنے اسی عثمان دی حکومت نو گرانا چاہنے انہوں نے آکھیا کہ 47 مربع میل دے اوپر عثمان دی حکمرانی ہے اگر تسی انجو دے نال اڑو گے تے کٹ جاؤ گے مر جاؤ گے آخر کار انہوں نے فیصلہ کی کیتا کہن لگے اسی انج کرنے اسی عثمان دے نال سیدھی ٹکر نہیں لینی بلکہ اساں کہنا اسی بڑے بڑے مسلمان تے اسلام دے ٹھیکیدار اسی اسلام نو موٹا دیتا ہے اسی اسلام دے بڑے درد مند انہوں نے فیصلہ کیتا بصرے دے اندر چند بندے تیار کیتے تقریباً 400 بندہ تیار کر کے تے انہوں نے آکھیا تسی جاؤ نا سیدھا مدینے دی سرزمین اوپر تے جا کے عثمان نو آکھیا جے عثمان بصرے دا گورنر چینج کر دیو عثمان جا کے آکھو تسی کوفے دا گورنر چینج کر دیو آخر کار انہاں لوگوں نے انڈیاں آ کے سازشاں کیتیاں تے نالے جناب سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے کولو اور بھی مطالبہ کیتے نے اور بھی کئی اعتراضات کیتے نے تے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دیاں باتاں من کے دیوں دوویں گورنراں نوں معزول کرن دا اعلان کیتا گورنراں نوں اتارن دا فیصلہ کر دیتا تے آخر کار عبداللہ بن سبا دی چال نے پہلے ہی تیار کیتی سی تے چال پتہ کی تیار کیتی ہے ادھر جدو سارے قافلے والے سارے جواب ملے نے تینے پتہ کی کیتا ایک گھوڑ سوار بڑا تیز گھوڑے والا بندہ سیرت نگار لکھ دینے تاریخ اندر لکھیا انہیں گھوڑ سوار بندہ تیار کیتا انہوں ایک رکا دیتا تے رکے دے اوپر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی جڑی سٹیمپ سی نا انہوں کسے طریقے منافقاں نوں اندر واڑ کے ٹیم اندر داخل کیتا مور چوری کروائی مور لئی جناب عثمان دی جناب عثمان دا جڑا پیڈ سی جے دے اوپر دستخط کردے سن جے دے اوپر اپنا خط تحریر کردے سن او پیڈ بھی چوری کیتا اوتھے مور بھی چوری کیتی تے مور لائیے تے جڑے بندے آئے سن نا 400 بندہ مسلمان سن لیکن اے انہاں دے بہکاوے دے اندر آ گئے تے انہیں پتہ کی کیتا عبداللہ بن سبا نے انہیں اتے سین کیتا تے سین کر کے بصرے دے گورنر وال لکھیا کہ اے جڑے 400 بندہ ہے نا اے عثمان دے خلاف نکل دے پیسان انہاں سارے دی گردن لا دے اے جدوں گھوڑ سوار نکلیا نا انہیں تیزی دے نال گھوڑا دوڑایا انہاں 400 دے کولوں گیا
انہاں کوئی نہ روکیا تھوڑی دیر بعد پھر واپس آیا آپ کے انہوں کو گال مندہ کیتا چھیڑیا انہوں نے بندے کو گرفتار کیتا انہوں کدھر چلے وہ کہنے لگا جی میرے کو نہ ایک خاتے کدھا خاتے عثمان دا ہے بندہ منافق ہے سبائی عبداللہ بن سبائی دا انہیں آکھیا عثمان دا میرے کو کھاتے کی کھاتے لے آؤ جی خط پڑھیا تو اتنے لکھیا جڑے 400 بندے نے انہوں قتل کر دیو انہاں پڑھیا تو سارے پھر واپس مدینے پلٹ آئے تے آگے عثمان دے نعرے مارنے شروع کر دیتے عثمان دے خلاف آ کے انہوں نے طرح طرح دی آوازاں کسنیاں شروع کر دیتیاں لو جو عثمان نے ساڑھے نال دو نمبری کیتی ہے عثمان نے ساڑھے نال دھوکا کیتا ہے عثمان نے ساڑھے نال غلط بیانی کیتی ہے رستے دے اندر جناب علی جل مرتضیٰ نال ملاقات ہوئی ہے فرمایا لوگوں کی بڑھیا تواڈے نال انہاں آکھیا جو عثمان نے ساڈے قتل دے وارنٹ جاری کروا دیتے نے سانو ایتھوں آ کے چلے جاؤ جویں چاہو گے اون جوئے گا تے ساڈے پہنچن تو پہلے ساڈے قتل دے وارنٹ جاری کروا دیتے نے تے سیدنا علی جل مرتضیٰ کہندے نے نا میں عثمان نو جاننا وا عثمان نرم طبیعت دا مالک ہے عثمان ایویں کدی کسے بندے دا قتل نہیں کرواندا عثمان تے دی جلدی کافراں نوں قتل کرن دا حکم نہیں دیندا تسی مسلمان ہو تانوں مروان دا کیویں فیصلہ کر سکدا ہے آخرکار انہاں نے آکھیا کہن لگے نے علی تواڈے بھی خط ساڈے کول پئے نے تواڈے والوں بھی خط ساڈے وال آئے نے تواڈے خط تے لکھیا سی عثمان نے ساڈی سلطنت تے قبضہ کر لیا ہے حالانکہ حق میرا ہے لیکن عثمان نے بادشاہ تے قبضہ کر لیا ہے حضرت علی حق کے بکے رہ گئے کہنے لگے لوگوں میں کوئی خط نہیں لکھیا حضرت علی سمجھ گیا نے ساری عبداللہ بن سبا دی چالے ساری انہاں سبائیاں دی چالے ساری انہاں خارجیاں دامتیاں دی چالے کہنے لگے لوگوں اور جویں تانوں میرے نام دا خط ملیا وہ میں نہیں لکھیا جویں تانوں عثمان دے نام دا خط ملیا وہ عثمان نے نہیں لکھیا حضرت عثمان دے کول آئے نے تے جناب عثمان کہنے لگے لوگوں میں رب دی قسم چکنا وا مینوں اس خط دے بارے کوئی علم بھی کوئی نہیں میں خط لکھنا تے دور دی گل ہے آخرکار اے بندے اڑ گئے وچنا دے خارجی بندے بھی نے او کہنے لگے نے نا سی مدینہ نہیں چھڈنا ہم تسی مدینے دے اندر ٹنگا تے فضا شروع کر دیو آخرکار انہاں نے طرح طرح دیاں باتاں بنانیاں شروع کیتیاں وقت گزرن دے نال 35 ہجری آئی ہے 35 ہجری ذیقعدہ دا مہینہ آیا صحابہ کرام نے مدینے نو چھڑ کے حج دا ارادہ کیتا تے مکے اندر پوندے پینے تے سارے ملکاں دے اندر صحابہ حج واسطے نکلے نے تے دیگر لوگ مسلمان حج واسطے نکلیا کردے سن 2-3 مہینے پہلے تے حج دا موسم آیا تے عبداللہ بن سبا نے آکھیا حج دا موسم آیا ہے تسی سارے رل کے حج دی نیت کر کے تے نکلو انہاں دے نال اے سارے مکے نو جان گئے تے تساں مکے وال جانا اے مکے جان کے تسی مدینے وڑ جانا فیصلہ ہو گیا 1000 بندہ تیار کیتا کوفیوں 1000 بندہ کیتا تیار مصر اندروں 1000 بندہ تیار کیتا بصرے دے اندروں اے سارے منافق تے جنہیں جناب عثمان دے خلاف سن جنہیں نبی پاک علیہ السلام دے صحابہ دے خلاف سن چاہتے سن مسلمانوں آپس اندر لڑوانا ان خارجیوں نے آکھیا نکلو 1000 بندہ تے جدوں حج دا قافلہ مکے وال ہوئے گا تسی آرام نال مدینے وڑ جانا فیصلہ ہو گیا اے سارے دا سارا گروہ 3000 آ کے مدینے اکٹھا ہو گیا ہن جدوں مدینے پہنچے نا انہاں نے آ کے فیصلہ کیتا ہن چلیے جناب عثمان رضی اللہ تعالی عنہ دا قتل کر دئیے ایتھے آ کے انہاں نے فیصلہ کیتا عثمان دا قتل نہ کر دئیے کہنے لگے نہیں انج نہیں ہو سکدا عثمان دا قتل کرنا ہے اوتھے صحابہ کرام موجود نے لڑائی ہوئے گی خون خرابہ ہوئے گا یہ کہنے لگا عبداللہ بن سبا اسی چاہتے یہ ہوا کہ مسلمان آپس اندر لڑن آپس اندر انہاں دیاں گردناں لتھن جدوں یہ آپس اندر لڑن لگ پن گے اسی وچوں نکل جاواں گے سازش ہو گئی انہاں آکھیا نہیں انج نہیں کرنا تھوڑے دن انتظار کر لو حج دا موسم ہے تے حج دے موسم تے لوکاں نے جانا ہی صحابہ نے بھی عمرے تے جانا ہے حج تے حج دے موسم دے اندر مدینہ خالی ہو جانا بالکل تھوڑے جے بندے رہ جانے نے موقع غنیمت ہوئے گا یا مسلمانوں کو آپس اندر لڑوا دیاں گے یا جناب عثمان کو شہید کر دیاں فیصلہ ہو گیا آخرکار سارے نکلے نے تے نکل کے آ کے انہوں نے مدینے دے اندر پڑاؤ ڈالیا اللہ اکبر حج دا موسم آیا جناب عثمان دے بارے طرح طرح دیاں باتاں کرن لگ پینے طرح طرح دے اپنے زبان دے تیر مارن لگ پینے طرح طرح دا زہر نکالن لگ پینے تے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھیا کہ مدینے دے حالات بڑے خراب نے
تے حضرت عثمان نے جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بلایا، فرمایا عبداللہ جی تسی اس سال حج کرواؤ جا کے، میں اس سال حج نہیں کر سکتا، میں تانوں حج دا امیر بنا لگا ہاں، تے جا کے لوکاں نوں حج کرواؤ بیت اللہ دا، تسی امیر ہو۔ تے حضرت عبداللہ بن عباس کہنے لگے نے، فرمایا امیر المومنین جڑا حالات جس وقت مدینے اندر نظر آ رہے ہیں، میرا تانوں چھڈ کے جان تے دل نہیں کردا، پچھوں کچھ نہ ہوے، ہو سکدا ہے تانوں قتل نہ کر دیون۔ تے حضرت عثمان نے حکم کیتا، فرمایا میرا حکم ہے تینوں جانا پائے گا۔ حضرت عبداللہ بن عباس حج دے امیر بنا کے روانہ ہو گئے، تے اکثر صحابہ کرام بھی حج واسطے نکلے نے، حضرت عثمان بھی حج واسطے کوئی نہ گئے، حضرت علی بھی کوئی نہ گئے، حضرت حسن تے حسین بھی کوئی نہ گئے، اور بھی دیگر صحابہ کرام کوئی نہ گئے۔ پھر وقت گزرتا رہا، ذوالحج دا مہینے تو پہلے انہوں نے آ کے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے اردا گرد آ کے گراؤ تنگ کرنا شروع کر دیتا۔ ایک دن جناب حضرت عثمان منبر تے خطبہ دیندے پہنے، تو خطبہ دیندیاں ایک باغی اٹھیا تے کہنے لگا عثمان اسی تیرا خطبہ نہیں سننا، اسی تیرا درس نہیں سننا۔ حضرت عثمان کہنے لگے لوگوں مینوں دسو نا میں تہاڈا بگاڑیا کیے، میں تے اسے دین اوپر جس دین اوپر محمد مصطفیٰ لا کے گئے نے، میں تے اسے شریعت دے اوپر جڑی شریعت دے اوپر حضرت عمر تے حضرت ابو بکر چل دے رہے نے، مینوں دسو تسی کیوں میری مخالفت کر دے پئے ہو؟ انہاں نے آکھیا اے گل سن عثمان، حد تو بات مسجد نبی دے اندر آ کے جمعہ نہیں پڑھا سکتا، اللہ اکبر صرف تے بس نہیں، خطبے تے پابندی لائیے۔ تے ایک بندہ آگے ودیا تے آ کے جناب عثمان دے ہاتھ اندروں سوٹا کھویا، آسا کھو کے تے توڑ دیتا۔ اے او سوٹا جدے نال میرے نبی خطبہ دیا کرتے سن، اے او آسا جنہوں پکڑ کے حضرت ابو بکر خطبہ دیا کرتے سن، اے او آسا جنہوں حضرت عمر خطبہ دیا کرتے سن، انہوں نے آسا توڑ دیتا۔ تو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام نے گھیرے دے اندر رہ کے گھر دے اندر پہنچایا، تو پھر اے سارے جناب عثمان دے گھر دے باہر جمع ہو گئے نے۔ تو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں سارے سبائیاں نو تے سارے خارجیاں نو جمع کیتا تے کہنے لگے نے، فرمایا لوگو چاندے کیو اپنا مطالبہ سامنے رکھونا، تہاڈا ارادہ کی ہے، کیوں میرے اوپر انج کر دے پئے ہو؟ تے اے کہنے لگے عثمان ساڈا ارادہ ہے کہ تو اپنی خلافت چھڑ دے۔ کی چھڑ دے؟ خلافت چھڑ دے۔ جناب عثمان کہنے لگے جے خلافت دی گل ہوئے تے خلافت چھڑ دواں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سیدھا اللہ یکمسک قمیصا، فرمایا عثمان ایک وقت آئے گا اللہ تینوں خلافت دی قمیض دے گا، خلافت دی کرتا دے گا رب تینوں۔ لوکیاں نو کھچن دی کوشش کرن گے، عثمان کرتا نہ اتاری، میں محمد کہندا پیا وا کرتا نہ اتاری، اونی دیر تک کرتا نہیں لانا جنی دیر تک تیری میری ملاقات جنت اندر نہ ہو جائے۔ تے حضرت عثمان کہنے لگے نے سلطنت ہوے تے وار چھڈا، سلطنت ہوے تے چھڑ دیواں، لیکن میرے نبی دا فرمان تے میرے نبی دی مینوں وصیت ہے، ہن مر تے سکنا وا اس حدیث تے عمل کراں گا، خلافت کدی بھی چھڈ سکدا؟ انہاں آکھیا خلافت نہیں نہ چھڑنی، لو پھر اج تو بعد تسی مسجد نبوی دے اندر نہ نماز پڑھنی نہ جمعہ پڑھنا۔ حضرت عثمان تے پابندی لگ گئی، چند صحابہ کرام نے مدینے دے اندر اور دیگر مسلمان بھی ہیں، 3000 تو زیادہ انہاں دی تعداد ہے، اور بھی انہاں نے زیادہ آ کے اوتھے مکے دے جڑے منافقین یہود سن انہاں سارے نو اپنے نال لا لیا، تے انہاں نو آکھیا تسی مسلمان بن کے مسلمانی دا لبادہ اوڑو، آکھو جی علی حقدار نے، علی وصیت دے حقدار نے، نبی پاک دے وصی نے، علی نو خلافت لبنی سی تے نعوذ باللہ عثمان نے قبضہ کیتا ہے۔ پہلا نعرہ کنے لایا؟ عبداللہ بن سبا نے کہ علی حقدار ہے۔ آج بھی کئی عبداللہ بن سبا دے پیروکار لگے پھر دن جڑے آندے نے دمادم مست کلندر علی دا، بولو پہلا نمبر والا نعرہ پتہ کنے لایا؟ عبداللہ بن سبا نے۔ اگر حوالہ نہ ہوئے حوالے دا میں ذمہ دار ہاں، نبی پاک علیہ السلام دے عثمان دے خلاف پہلا دعویٰ کرنے والا عبداللہ بن سبا ہے۔ کہندا جی علی حقدار ہے، عثمان حقدار کوئی نہیں۔ ہن جی تو جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے پتہ لگا کہ میرا نام استعمال کیتا جا رہا ہے، تو حضرت علی المرتضیٰ نے فرمایا لوگوں نانا میں تے آپ
عثمان دے ہاتھ تے آدرا کے بیعت کیتی ہے میں تے آپ عثمان نو اپنا خلیفہ تے امیر منیا ہے تسی کسے طرح دی گل نہ کرو عثمان دے خلاف عثمان ہی حقدار ہے اللہ اکبر آکر کر انہوں نے جناب عثمان دے سارے گھر دی طرف گھراؤ تنگ کر دیتا گھرا پا لیا محاصرہ کر دیتا سارے گھر دا تے ہونے کہندے پہنے صرف بیتے بس نہیں جناب عثمان رضی اللہ کو تعالیٰ کو مدینے دیا گلیاں دے اندر نکل بھی نہیں سکتے مدینے دے اندر آزاد بندیاں دی طرح گھوم بھی نہیں سکتے کسی قسم دا کام بھی نہیں کر سکتے اللہ اکبر صرف بیتے بس نہیں سیدنا علی المرتضی رضی اللہ کو تعالیٰ نے پتہ چلیا کہ سارے جڑے سبائی تے بلوائی نے انہاں دا ارادہ ہے کہ جناب حضرت عثمان نو قتل کر دیتا جائے آخرکار حضرت علی نے کی کیتا اپنے بیٹے حضرت حسن حضرت حسین حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے آ کے جناب عثمان دے دروازے دے اتے پیرا دینا شروع کر دیتا فرمایا کوئی بھی جناب عثمان وال ودیا تے ساڑیاں تلواراں دا سامنا کرنا پائے گا کوئی بھی جناب عثمان وال گیا ہے تے ساڑیاں تلواراں دے نال سامنا کر کے پھر اگے جانا پائے گا انہوں نے دیکھا کہ حادث تے حالات سازگار کوئی نہیں وقت گزرتا رہا انہوں نے آکھیا عثمان دے گھر دے اندر کسی قسم دا راشن نہیں جانا چاہیے کسی قسم دا کھانا پانی نہیں جانا چاہیے تے جدوں دیکھیا جناب عثمان دا پانی بند کر دیتا گیا تے کھانا بند کر دیتا گیا سارے صحابہ کرام پریشان نے کوئی بھی پانی لے کے آندا ہے تلواراں مار کے اوندا نیزا تے نیزے مار کے تے اوندا مشکیزا پانی والا پھاڑ کے گرا دیندے نے کوئی راشن لے کے آندا اودے اوپر بھی اپنی تلواراں سیدھیاں کر لیندے نے آخرکار صحابہ کرام جناب عثمان دے کول آئے نے عثمان تسی فیصلہ کرانا حکم دے وہ اسی سارے لڑ مٹ جائیے تسی حکم دے ونا مدینے دیاں گلیاں نو خون دیاں ندیاں دے نال نہلا دئیے حکم دے ونا سارے مدینے دے اندر انہاں سارے بے ایماناں دا خون نہ نزیا تے پھر آکھیا جے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کتے امن دے دائی نے کہن لگے نے جتھے میرا نبی چلے آئے اوتھے خون نہیں چلنا چاہیے جتھے میرے نبی دیاں تلیاں لگیاں نے اوتھے خون نکلے میں عثمان نہیں پسند کردا جتھے خون گرے اللہ اکبر میرے پیغمبر صلی اللہ دا پاک امن والا شہر ہے اتھے کسی قسم دی لڑائی نہیں ہونی چاہیے کسی قسم دا دنگا فساد نہیں ہونا چاہیے آخرکار صحابہ کرام نے جناب عثمان دے کہنوں پر ہر قسم دے ہتھیاراں چھپا دیتا کسی قسم دی لڑائی دا توقع نہ کیتی پھر جناب عثمان ایک دن چھت دے اوپر آئے نے تے آ کے سارے لوگاں نوں اکٹھیاں کیتا ہے فرمایا لوگوں تسی مینوں جانتے ہو میں عثمان کون ہاں تسی جانتے ہو میں نبی پاک دا چوتھے نمبر تے کلمہ پڑھیا ہے ہاں کہ نہیں تسی جواب دیو کہہ لگے ہاں عثمان تو بندہ ہے تے حضرت عثمان کہندے نے مینوں پتہ چلے ہے کہ لوگ مینوں قتل کرنا چاہندے نے تے بندیاں نوں قتل تین وجہ تو کیتا جاندا ہے ایک وجہ تو ایویں اگر انہیں اسلام لے آون تو بعد بدنام ہو گیا ہوگا کہ انہیں مرتد ہو کے کلمہ چھڑ دیتا ہوئے تے میں تے اج تک کلمہ چھڑن تے دور دی گل ہے میں نبی پاک دے کلمے دے اوپر زندگی گزارنی ہے صرف تے بس نہیں فرمایا تجھے نمبر دے اس وجہ تو قتل کیتا جاندا ہے کہ جن نے شادی شدہ ہون دے باوجود زنا کیتا ہوئے تاں انہوں قتل کیتا جاندا ہے تے زنا کرن دی جتوں تک گل رہی ہون تے دور دی گل ہے جدوں میں نبی پاک دا کلمہ نہیں سی پڑھیا میں اودوں بھی کدی برائی کیتی ایڈا پاک باز ایڈا حیات فرمایا جدوں جہالت دے اندر سا کلمہ نہیں سی بھی پڑھیا میں اودوں بھی کدی برائی کیتی تیسرے نمبر تے بندے نو تاں قتل کیتا جاندا ہے جے انہیں کسی دا بندہ ماریا ہوئے تے میں تے کدی کسی دا بندہ بھی قتل کیتا کدی کسی مسلمان دا خون میرے ہاتھ نہیں لگا تے پھر میں نو کیوں مارنا چاہتے ہو کہنے لگے عثمان خلافت چھاڑ دے فرمایا خلافت نہیں چھڑی جا سکتی نبی پاک دی حدیث ہے انہاں کیا پھر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے نے جانتے ہو لوگوں اے جڑے کنویں دا پانی میرے اوتے بند کیتا جے کون ہے جن نے اس کنویں نو لے کے مسلماناں واسطے وقف کیتا ہے عثمان تو یا بندہ ہے فرمایا جڑا کنواں میں لے کے آزاد کیتا ہے اج اسے کنویں دا مینوں پانی نہیں پین دیندے اے مسجد نبوی دی جدوں جگہ تنگ سی جان دیو نبی پاک نے فرمایا سی جڑا جگہ لے کے دے میں انہوں جنت دی ضمانت دیواں گا کون ہے جن نے تانوں جگہ لے کے
کے دیتی سی عثمان تو یا بندہ ہے فرمایا میرے اس مسجد اندر نمازاں کیوں نہیں پڑھن دیں دے اللہ اکبر سارے کماں تو میں روک دیتا جے نبی پاک دے منبر دے مصلی تو میں لا دیتا جے میرے پیغمبر علیہ السلام دے مدینے دے اندر پھرن دی اجازت کوئی نہیں آخر کار وقت گزردا رہا تے حضرت عثمان اوپر انہوں نے پتھر دی برساؤ کی تھی تے پتھر مارے صحابہ کرام نے جناب عثمان نو چھتوں اتار کے تے نیچے لے کے آندا تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدن شہادت ہوئی ہے 18 ذوالحج آ گئی ہے جمعے دا دن نے 18 ذوالحج 35 ہجری ہے تے حضرت عثمان نے فجر تو پہلے جناب نائلہ نو اٹھایا تہجد دا ٹائم ہویا تہجد دا وقت آیا تے حضرت عثمان نے آپ بھی تہجد پڑھی ہے تے اپنی بیوی نو بھی تہجد پڑھائی ہے تے 40 دن نے جناب عثمان نے کچھ کھادا پیتا کوئی نہیں 40 دن نے پیٹ اندر کوئی نہ والا تے پانی دا گھٹ نہیں گیا عثمان تہاڈا گزارا کیویں چل رہا ہے بھوک لگدی ہے تے گزارا کیویں کر دیو پیاس لگدی ہے تے گزارا کیویں کر دیو میرے عثمان دے جواب سنیا جے حضرت عثمان کہنے لگے کائنات دے لوگو بھوک لگنا تے انسان دی ضرورت ہے مینوں بھوک بھی لگدی ہے پیاس بھی لگدی ہے تے جدوں بھی مینوں بھوک تے پیاس لگدی ہے میں اللہ دا قرآن سامنے رکھ کے پڑھنا شروع کر دینا رب میریاں بھوکاں بھی مٹا دیندا ہے اللہ میریاں پیاساں بھی ختم کر دیندا ہے بھوکاں تے پیاساں مفدیاں نے پڑھو اللہ دا قرآن فرمایا قرآن پڑھ کے میں اپنے پیاساں بجانا وا اللہ اکبر تہجد پڑھ کے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ کروٹ لے کے لیٹے نے اجے لیٹے نے تے خواب اندر میرے پیغمبر نال عثمان دی ملاقات ہو گئی ہے خواب اندر نبی پاک علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے تے نبی پاک دے لاگے ابو بکر تے عمر بیٹھے نے تے حضرت ابو بکر عمر نو بیٹھیاں ویکھیا 2-4 منٹ اگر اتے ہو جان تے پرواہ تے کوئی نہیں گل اپاں پوری کر لیے کیوں نہیں اللہ اکبر سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سو کے اٹھے نے تے خواب اندر نبی پاک دی زیارت ہوئی ہے تے ہسدے پے نے تے بی بی نائلہ کہنے لگی ہے عثمان اج بڑی دیر تو بعد تانوں ہسدیاں ویکھیا ہے بڑی دیر تو بعد تانوں اج مسکراندیاں ویکھیا ہے تے حضرت عثمان کہنے لگے نہیں گھر والی ہے تینوں کی دساں اج کئی سال ہو گئے نے جدے تو جانا وار دے ساتھ جو دا دیدار ہو گیا ہے جدے تو جانا قربان کرن لئی تیار سا اج جو دا مکھڑا تکیا خواب اندر اچھا عثمان نبی پاک نے کی آکھیا ہے فرمایا نبی پاک علیہ السلام نے آکھیا ہے عثمان میرے پیارے عثمان 40 دن ہو گئے کچھ کھاتا نہیں کچھ پیتا نہیں عثمان آج آ جانا 40 دنوں دا بھوکا تے پیاسا ہے آج آنا روزہ جنت اندر آپاں کٹھے افطار کران گے جنت اندر روزہ کھولان گے آپاں کٹھے ابو بکر عمر دے نال آنا میں محمد دے نال جنت اندر روزہ کھولی عثمان کہندے نے میرا دل کردا کیڑا وقت ہوے تے نبی پاک دے کول ٹر جاواں کیڑا وقت ہوے تے جا کے ابو بکر عمر دے نال میں جا کے افطاریاں کراں اور جان تے جنہاں نے جانا قربان کراں دا ارادہ کیتا نبی پاک دے اوتوں سارا کچھ قربان کر دینے سونے دے قدماں دے اوپروں سارا کچھ وار دیتا میرے نبی دے قدماں دے اوپروں سارا کچھ قربان کرن والے میرے نبی دے اوپروں اللہ اکبر حضرت عثمان کنے خیادار نے فرمایا نبی نائلہ میرے ایک پجامے والا لباس دے پجامے والا لباس میں انہوں زور دینا اپنے لباس میں بند کرنا چاہنا ماں میرے لگ دے آج میرے دنیا تو جان دا وقت آ گیا ہے تے میں عثمان کدی نہیں چاہتا میں دنیا تو جاواں تے پھر بھی میرے جسم میں کوئی غیر مرد ویکھے میں پھر بھی نہیں چاہتا کہ کوئی عورت دا میرے جسم پر نظر پے ایڈا حیادار میرے نبی دا عثمان ہے ایڈا شرم تے برم تے غیرت والا میرے نبی دا عثمان ہے فرمایا میں دنیا تو جاواں پھر بھی میرا ستر نہ دسے اللہ اکبر ادھر فجر دی نماز گھر دے اندر ہی پڑھی ہے تے پھر جناب حضرت عثمان نے قرآن اپنے سامنے رکھیا ہے قرآن سامنے رکھیا ہے تو قرآن پڑھنا شروع کیتا ہے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین قرآن پاک پڑھ دے جا رہے ہیں جناب حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ حتیٰ کہ قرآن پڑھ دیا جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر باغی داخل ہو گئے حضرت حسن
حسن بن علی بھی زخمی ہوئے نے, حضرت حسین بھی زخمی ہوئے نے, حضرت عبداللہ بن زبیر بھی زخمی ہوئے, حضرت ابو ہریرہ بھی زخمی ہوئے نے. ادھر دیکھیا 82 سالاں دا بوڑھا عثمان, 82 سالاں دی عمر اندر چٹی داڑھی ہے تے چٹے والے بابا بن کے جناب حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کمزور جے جسم دا مالک جناب عثمان قرآن پڑھی جا رہا ہے. ادھروں باغی داخل ہوئے نے تے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے اوپر حملہ کرن لگے نے تے ایک باغی نے اگے ود کے جناب عثمان تے حملہ کیتا تے حضرت عثمان نے اپنے ہاتھ دے نال رکاوٹ کرنا چاہیا, اس دستے نو روکنا چاہیا, اور جڑی تلوار دا جڑا وار کیتا تلوار دا وار ہویا جناب عثمان دا ہاتھ کٹ گیا, ہاتھ کٹ کے زمین تے گر گیا. تے حضرت عثمان کہن لگے نے اوے بدبختو اج اے او ہاتھ کٹیا ہے جڑے ہاتھ دے نال میں نبی پاک دی بیعت کردا رہیا ہاں, اج اے او ہاتھ کٹیا جے جدے نال میں اللہ دے قرآن دیاں 17 لکھیاں نے, جدے نال میں قرآن دیاں ترتیباں لائیاں نے, اج او میرا ہاتھ کٹ دیتا جے. تے بیوی غم خار نائدہ اگے ودی ہے تے کہن لگی ہے ظالمو میرے عثمان نو کچھ نہ آکھیا جے, جان دیو میرے نبی دا پیارا تے میرے نبی دا دماد عثمان ہے, کیوں ظلم کر دیو پہ میرے عثمان دے اوپر. بیوی نے اپنے خامد نو سہارا دیتا تے ادھر ایک ظالم نے تلوار دا وار کیتا ہے تے بیوی نائلہ دیاں 4 انگلیاں کٹ کے زمین تے گر گئیاں. تے مفسرین لکھ دے نے انگلیاں کٹ کے جدوں زمین اتے ڈگیاں تے بیوی نائلہ پیچھے گر گئیاں. فرمایا نہیں نائلہ اگے نہ آویں, مینوں لگ رہا ہن نبی پاک دے نال ملاقاتاں دا وقت آ گیا ہے, ہن لگدا جویں رب نے بلاوا دے لیا ہے. ادھر ایک باغی بدبخت نے اگے ود کے جناب عثمان تے تلوار دا وار کیتا تے گردن جناب عثمان دی زمین اتے گر گئی ہے. اللہ اکبر, انا للہ و انا الیہ راجعون. جناب عثمان دنیا تو ٹر گئے نے, او ٹر گیا جنوں نبی پاک آکھیا کردے سن ادا تے حیا عرشاں دے فرشتے بھی کردے نے, ادا تے حیا آسمان دے نوری بھی کردے نے, جدے بارے نبی پاک آکھیا کردے سن عثمان ایڈا پیارا ہے کہ بار بار نبی پاک جنت دیاں بشارتاں دیندے سن. آخرکار جناب عثمان نو قتل کرن تو بعد کہنے لگے نے عثمان دا سی جنازہ بھی نہیں ہون دینا, عثمان و سی بقی دے قبرستان دے اندر داخل بھی نہیں ہون دینا. آخرکار نبی پاک دے صحابہ نے بقی دے قبرستان تو باہر کچھ جگہ جناب عثمان نے مسلمانہ دے واسطے قبرستان دے پہلے خرید کے رکھی ہوئی ہے, تے اس جگہ دے اوپر پہلی قبر بھی بنی ہے تے میرے عثمان گنی دی بنی ہے. ہم تسی کدی جاؤ بقی الغرقد دے اندر, بقی دے قبرستان دا جدر اینڈ ہوندا ہے تھے میرے عثمان دی قبر ہے, عثمان دی قبر بقی دا قبرستان سارا مکن تو بعد آندی ہے. تھوڑا جا اگے جڑی جگہ انہوں پھر بقی دے قبرستان سے اندر داخل کیتا گیا ہے, تے جدوں جناب عثمان دا جنازہ چوک کے لے کے جا رہے ہیں تے لوگ کی کہندے سن اج او ٹر گیا جدے بارے نبی پاک کا کھیا کردے سن عثمان نو میں 40 بیٹیاں بھی دے دیندا, میں یکے بعد دیگرے میریاں 40 بیٹیاں بھی ہوندا عثمان دے نکاح اندر دے دیندا. اج او دنیا تو ٹر گیا جدے نال نبی پاک اسلام پیار کردے سن, اج او دنیا تو ٹر گیا جنوں بار بار عثمان فی الجنہ, عثمان فی الجنہ نبی پاک بار بار جنت دیاں بشارتاں دیندے سن. تے جدوں لنگیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حوض کولوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حجرے تے کولوں گزرے نے, تے ماں جی عائشہ ویکھ کے رون لگ پیاں تے کہن لگیاں نے اللہ دے پیغمبر تہاڈا اج او یاد ٹر گیا ہے جدے اوپر تانوں بڑا مان سی, جدوں تسی کچھ منگیا عثمان نے قربان کر دیتا ہے, اونٹ منگے نے عثمان نے دے دیتے نے, گھوڑے منگے نے عثمان نے دے دیتے نے, جگہ منگی عثمان نے دے دیتی ہے. سونیو تہاڈے اس یار نو ایڈی بے دردی دے نال شہید کر دیتا گیا ہے. جناب عثمان رضی اللہ تعالی عنہ دا رات دی طریقے دے اندر جنازہ پڑھایا گیا ہے. تے میں ایتھے پیغام دینا چاہاں گا, اج بھی عبداللہ بن سبا دی لڑی دے اندر بڑے بڑے گندے لوگ رہندے ہیں جڑے اج بھی عثمان دی موت دے اوپر, عثمان دی شہادت دے اوپر 18 ذوالحج نو عید غدیر مناندے نے. آندے جی عید غدیر کی ہے, عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دا جشن منان والے اپنی عید مناندے پے نے. پورے ملک اندر ویکھو تے صحیح نا, ہر پاسے راستے عید دا اعلان کردے پے نے. عید غدیر جناب علی دی شان نو بڑھاندے نے تے حضرت عثمان دی شہادت دے اوپر خوشیاں مناندے نے. گل یاد رکھو جنی دیر تک اسی زندہ اسی انہاں دا رد کردے رہاں گے تو انشاءاللہ
عثمان تے دنیا تے جاون تو بعد جڑا جشن مناوے ایسے بندے تے لعنت ہونی چاہیے کہ کوئی نہ جڑا جناب عثمان تے دنیا تے جاون تو بعد 18 ذوالحج نو اشتہار بنوا کے فلیکساں بنوا کے تے جلسے کروا کے لکھے عید غدیر جڑا جناب عثمان دے دنیا تے جاون تے عید مناوے ایسے بندے دے اوپر رب دی بھی لعنت ہے رب دے فرشتیاں دی بھی لعنت ہے لعنتی ایسا بندہ جڑا عثمان دے دنیا تے جاون تے جشن منائے اسی کہنے ہیں جناب حسین نو جنہیں قتل کیتا وہ بھی لعنتی ہے جنہیں عثمان نو قتل کیتا وہ بھی لعنتی ہے جنہیں جناب حسین نو قتل کیتا کروایا کسی قسم دا بھی ساتھ دیتا وہ بھی لعنتی ہے تے جنہیں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کسی قسم دا بھی ظلم کیتا کسی قسم دی زیادتی کیتی وہ بھی بندہ لعنتی ہے گندہ بندہ ایسا کائنات دا جڑا جناب عثمان دے دنیا تے جاون تو بعد جشن منائے سانو پتہ نہیں لگدا اسی پھر بھی آنے خیر کوئی گل نہیں جی میں چلدا چلی جائے جب تک اسی زندہ ہاں سے آبادی نوکری کرنی ہے انشاءاللہ جب تک اسی زندہ ہاں سے آبادی نوکری کرنی ہے انشاءاللہ زبان رب نے دیتی سے آبادی نوکری کرنے واسطے میں جیندر رب نے دیتی اس وجہ تو میں صحابہ کر کے ٹور جاؤ اسی انشاءاللہ الرحمن سارے صحابہ دا دفاع کرانگے جب تک اسی زندہ ہاں اپنی جان تک دا نظرانہ بھی پیش کرنا پیا اسی پیچھے نہیں ہٹاگے اللہ پاک دے حضور دعا ہے اللہ سیدنا عثمان دے نقش قدم سے چلنے دی توفیق عطا فرمائے آخر دعوائن الحمدللہ